لخمسة لطف بیان الوباء لہات مال مصطفیٰ والمرتضی وابناہما والفاطمة الزہرا دعا برائے طلوع آفتاب امامت اللہم کل ولی الحجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی آذہ ساتم وفی کل احسان ولیم و حافظا و قیدم و ناصرا و دلیلم و اینام اطاعت اسکنہ ورزقتا و نمتمتے فیہا طویلا الہی عظیم عمل و عبادت قبول فرما بانیان دا سفیدہ بچایا تو سب مومنین دا دور نزدیک تو چل کے مالک اللہ عبادت شمار فرما کوئی بیمار ہے تو صدقہ بیمار کربلا دا شفاء کاملہ جلا نصیب فرما ادھو تک کسی علی ولی اللہ پڑھن لنو موت نہ آوے جب تک 14 دی زیارت نہ تھی آخری دعا امین کہے حجت دورا امام زمن دے ظہور مالک اللہ تاجیل فرما دعا دی قبولیت وستے بلندر صلوات اللہ صادق آل محمد فرمیندن جڑا بندہ ساری ذات تے خوش ہو کے درود پڑھ دے انہاں دے رزق وچ کمی نہیں آندی اچھے آواز نال صلوات نعرہ تکبیر اللہ دا نام بہت بلند ہے پوری کہنا دا خالق ملک چاہو نعرہ تکبیر نعرہ رسالات زندہ و سلامت رو نعرہ رسالات مل کے نعرہ حیدری یا علی علیہ السلام ختم قرآن دا ثواب ہاتھ اچھے حیدری یا علی علیہ السلام بہت بڑی دعا ماں حسین بادشاہ دی تو ان کی صدا محتاج نہ کرے جتنے قدمت دوں جتنے دن امت چل کے آئے ہو مالک اللہ توڑیاں دعاوں قبول کرے علی کے نام سے سب کام بدل جائیں گے میں بسم اللہ کا تھوڑا تھوڑا بلے سو علی کے نام سے سب کام بدل جائیں گے سر پہ طوفان مصیبت کے بھی ہوں گے تو ٹل جائیں گے شہزادہ علی کے ذکر سے جس جس کو دشمنی ہوگی پاؤں شبنم پہ بھی رکھیں گے تو جل جائیں گے صلوات پر محمد والے اعوذ باللہ السمیع العلیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمدللہ الذی نورا قلوبنا بمصائب الحسین سونی صلوات Baby, mom, the diamond, jump,
تبرکن جملہ مسئلہ دا سالات مومنین کروٹ بدلتی تھی تو رک جاتے تھے کان جڑے چھوٹے اولاد بیٹھے کرام کروٹ بدلتی تھی تو رک جاتے تھے کان صلہ کے علیوں جب تلک زندہ رہی سونے سے گھبراتی رہی بسم اللہ کرام بسم اللہ کرام ماں حسین بھی راضی ہو اللہ آئے قبول کرے ایڈے رکھے وین کرے آج شام دی چچا دی نگری حل دنیا وین کر کے آکھیا بابا جتھا اساں قائدہ ہوا نہیں گردی او میں صدقے تھی تو میں بسم اللہ کرام ماں حسین بھی راضی ہو میں نے سونا بابا شام دے رہی سمجھ دیا نرم تقیت سمدین بی بی ادیالے کہ میں مٹیاتے ودی سمجھ بسم اللہ ماں حسین بھی راضی ہو اللہ تو رہائی قبول کرے جڑے چھوٹی اولاد آئے بیٹھے بی بریال قریبا کھڑی آدھی سجاد مدت ہو گئی بابے دسینہ دے ملا جے امر اجازت دے میں تے اج تیرے سینے تے سمپواں بریال سینے تے ستی بی بی آدھی سجاد جے آنکھیں تے تیرے نال گلنا کریں دی جمعہ پچھو بریال مرونی بی بی آدھی سجاد دسا جیڑا اتھا مرے او کو کتھا دفنے دے اللہ جانے میں بسم اللہ کرا ماں حسین دی راضی ہوئے بلو بھیا آئے کر کے رومن والے سجاد جیڑا اتھا شام اچ مرے دسا او کو کتھا دفنے دے بات کرتے بابے دی چچا جی رد ودی تے وین کر کے پیا دن شریعت حکمی میں جیڑا قریب قبرستان ہوئے بی بی آدھی سجاد میرا پنجا امام نالشتے پہلے امام دی پودریاں دوجے امام دی بدریاں تریجے دی چچا دی دھیاں چوتھے دی بہن تے پنجمے دی پھوپیاں بی بی علی سجاد شریعت آ دیئے اپنا میت امان چ رکھو بلو یار ماں حسین دی راضی سجاد میت امان چ رکھو ہن تک کربلا قبراں بن گئیاں حسین بی بی علی مینوں اکبر اور اصغر دی قبر دے درمیان چ سماویا او میرا سونا ویرن کہیں ویلے میں اکبر دا سینہ جمعہ کہیں ویلے اصغر دی گردن جمعہ تے وین کر کے آقا جاگو رلی ہوئی بہن مل لڑائی نے واہ بھائی واہ ماں حسین دی راضی بی بی علی سجاد ہن تک کربلا قبراں بن گئی حسین انو اکبر اور اصغر دی قبر دے درمیان چ سماویا او میرا سونا ویرن کہیں ویلے میں اکبر دا سینہ جمعہ کہیں ویلے اصغر دی گردن جمعہ تے وین کر کے آقا جاگو رلی ہوئی بہن مل لڑائی نے میں بسم اللہ کرا ماں حسین دی راضی ہوئے امام دی آواز بیان دیئے سکینہ تیری وصیت بی بی علی نہیں سجاد ہے میرے دل نہ حالے اس علاقے علیوں بہن جو آیا دیئے جتھا پھریں اتھا دفنا میں چاہ سید جعفر زمان اپنی کتاب وچ لکھ دے نظرارو ماتمیوں اے جتھا زندانہ ایک راستہ بازار شام دو ویندا شام دے لوگ ججدی خرید و فروخت کر کے گزرے نا زندان دے اگوا گزرے نا 4 یا 5 سال دی بچی جائے بابے دا دامن پکڑوئے زندان دے اگوا گزری ٹرتی اگاہائی تیری بھائی جان پچھائی جدہ حوصلہ بھائی جان ختم ہوگی اسنا مد بابے دے پاسے ہاتھ بن گیا دیئے بابا میں نے اس معصومہ دی غربت کھا گئی اگر امر اجازت دے میں دے جان سوالات کرے دیا بلو میں یار ماں حسین دی راضی ہوئے جڑے چھوٹی اولاد علی بیٹھے آدھی اگر امر اجازت دے میں دے چند سوالات کرے دیا عزت آلے لوگو بابے دا دامن چھوڑے زندان دے بھائی جان در دیا کھڑیے پہلا سوال کر کے آدھیے کہہ دے بی بی تو سکاؤڑ ہو بی بی آدھیے اساں سید آئے دوسرا سوال آدھیے کہہ دے بی بی کتوں دے بس دے ہو بی بی آدھیے اساں مدینے دے بس دے ماں حسین دے راضی ہوئے تیسرا سوال چچا جی یہ گیتس جو شام دے نگری حل گئی وین کر کے آدھیے کہہ دے بی بی دسا سکتی ہیں تیرا بابا کترا دے اس ویلے معصوم مرنی وین کر کے آدھیے بابا مارا گئے آدھیے گئے مارا بی بی آدھیے
خون سے چراغ دین کو جلایا حسین نے، خون سے چراغ دین کو جلایا حسین نے، رسم وفا کو خوب نبھایا حسین نے، خود کو تو ایک بوند پانی نہ مل سکا